بنوں توں اغوا کیتے گئے تن سرکاری اہلکاراں دیاں لاشاں لبھ گئیاں۔ جاں بحق تنے سرکاری اہلکار بھرا نیں۔ سوکڑی خسن خیل وچ نماز دی ادائیگی لئی گئے سن۔ پولیس بنوں دے مطابق تھانہ کینٹ دی حدود وچ تناں نوں اغوا کر لتا گیا۔ سعید اختر کمشنر آفس وچ ملازم، امجد خان پولیس وچ تے حضرت اللہ کمشنر اسکواڈ پولیس وچ ملازم سن۔ باجوڑ پولیس تے ابابیل اسکواڈ تے فتنۃ الخوارج دا بزدلانہ حملہ۔ حملے وچ چار اہلکار شہید، دو زخمی ہو گئے۔ پولیس دے مطابق واقعہ تحصیل خار دے علاقے نوکلی وچ پیش آیا۔ شہدا دی نماز جنازہ پولیس لائن باجوڑ وچ ادا۔ ادھر خیبر دے علاقے لنڈی کوتل سلطان خیل وچ نامعلوم افراد دی فائرنگ نال پولیس اہلکار پتر سمیت جاں بحق۔ سپاہی سفیر خان تے 7 سالہ طلحہ گزشتہ شام اپنے حجرے وچ نشانہ بنے۔ امریکہ ایران جوہری مذاکرات دا تیجا دور اج جنیوا وچ شروع ہووے گا۔ امریکی وزیر خارجہ مارکو روبیو نے میڈیا نال گل بات وچ آکھیا، ایران البراعظم بیلسٹک میزائل حاصل کرن دی کوشش کر رہیا اے اور ایران کافی عرصے توں امریکہ لئی وڈا خطرہ اے۔ صدر ٹرمپ چاہندے نیں مذاکرات نال مسائل حل ہو جان۔ ادھر ایرانی وزیر خارجہ عباس عراقچی وی جنیوا اپڑ گئے۔ او آئی سی وزرائے خارجہ دا غیر معمولی اجلاس اج جدہ وچ ہووے گا۔ نائب وزیر اعظم اسحاق ڈار پاکستان دی نمائندگی کرن گے۔ مغربی کنارے وچ اسرائیل دے غیر قانونی اقدامات دا جائزہ لتا جائے گا۔ اجلاس وچ مشترکہ حکمت عملی تیار کیتی جائے گی۔ یوٹیلٹی سٹور کرپشن دا گڑھ سی، لوکاں دیاں جیباں وچ اربوں روپے جا رہے سن، 200 ارب روپے دی بجلی چوری اتے قابو پایا گیا۔ وزیر اعظم شہباز شریف دا گورننس فورم دی تقریب نال خطاب۔ آکھیا، جون 2023 وچ پاکستان دیوالیہ ہون دے دہانے اتے سی، اسی ملکی پہیہ چلان لئی اقدامات کیتے، کرپشن زدہ اداریاں دا خاتمہ کیتا۔ پاسپورٹ تے شادی شدہ خواتین نوں پیو دا ناں برقرار رکھن دی اجازت۔ وفاقی حکومت دا خواتین دی علیحدہ قانونی شناخت دے تحفظ لئی وڈا فیصلہ۔ ترجمان محکمہ پاسپورٹ دے مطابق شادی شدہ خواتین چاہن تے پاسپورٹ وچ پیو دا ناں شامل کروا سکدیاں نیں۔ تے برطانیہ نے پاکستانی سیاحاں لئی نواں ای ویزا سسٹم متعارف کروا دتا۔ برطانوی ہائی کمشنر جین میریٹ دا کہنا اے، ویزے دی تصدیق ای میل دے ذریعے کیتی جائے گی۔